الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند روتے پاپڑی الصلاۃ والسلام. مل کے سارے پڑھو: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. محبت نہ پڑھیے: الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین. کی دساں وچ شہیداں دے کی دساں وچ شہیداں دے کڈی اچھی ذات شبیر دیئے. پڑھیے کی دساں بچ شہیداں دے کڈی اچھی ذات شبیر دیئے. کی دساں وچ شہیداں دے کڈی اچھی ذات شبیر دیئے. کی دساں وچ شہیداں دے کڈی اچھی ذات شبیر دیئے. شبیر دیئے جد شان بیان قرآن کرے. او شان زینب دے ویر دیئے جد شان بیان. پڑھو مل کے: جد شان بیان قرآن کرے. پڑھیے: جد شان بیان قرآن کرے
او شان زینب دے ویر دیے ارے جدے سر دستار امامت دی جدے سر دستار امامت دی جدے متھے لاٹھی رسالت دی جدے سر دستار امامت دی جدے متھے لاٹھی رسالت دی او جدے ہاتھ وچ کنجی جنت دے جدے ہاتھ وچ کنجی جنت دی مینوں حاجت او سے پیر دیے کی دساں وچ شہیداں دے کڈیوں چیزات شبیر دیے جد شان بیان قرآن کرے او شان زینب دے ویر دیے اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سرکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبہ حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک برگی علیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات صاحب کا جمعۃ المبارک آپ نے مدینے دا سفر مکے تک حضرت امام مسلم دی سیرت گفتگو سماعت فرمائی میں انشاءاللہ العزیز جس مقام تے رکیا سا اسے مقام تو میں لے کے چلاں گا دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے آپا باپ دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ پڑھنے دے شرف حاصل کیتا اللہ کریم نے اس آیہ کریمہ دے اندر ایمان والے نو ایک مقدس حکم فرمایا یا ایوہ الذین آمنو اے ایمان والیو اذا لقیتم فیاتن جدوں تواڈا ٹکرا جدوں تواڈی ملاقات کسی لشکر دے نال ہو جاوے نا فرمایا فثبتو پھر تساں ڈولنا نہیں ثابت قدم رہنا فرمایا کہ جدوں کسی لشکر دے نال تواڈا آمنا سامنا ہو جائے ٹکرا ہو جائے فرمایا ملاقات ہو جائے پھر تساں تے کرنا کہ یہ فثبتو ڈولنا نہیں ثابت قدم رہنا ہے تے نال ثابت قدم ہی صرف نہیں رہنا فرمایا وذکر اللہ اللہ دا ذکر بھی کرنا آنکھوں سارے سبحان اللہ میں یاد رکھیا جی او دی ہور اور پھر نال اللہ نے کی فرمایا کثیر اللہ لکم تفلحون ثابت قدم بھی رہنا ہے اللہ دا ذکر بھی کرنا ہے اس واسطے تاکہ تسی کامیاب ہو جاؤ اس دی کامیابی دی یاد رکھیا جی میں کیڑی او دی کامیابی دساں میرے امام علی مقام حضرت امام حسین 72 تن لے کے آپ گئے ہزاراں دا جڑی دشمن دی فوج سی
انہاں دا مقابلہ کیتا، پھر آپ فثبتو ثابت قدم رہے، ڈٹے رہے۔ تے نالے امام علی مقام حضرت امام حسین رب کہندا وذکر اللہ، میرا ذکر کرو۔ امام علی مقام 72 تن لے کے گئے، آپ دشمن دے سامنے، ہزاراں دے سامنے ثابت قدم بھی رہے، اور اللہ دا ذکر کی میں کیتا ہے، نیزے دی نوک تے چڑھ کے قرآن دی تلاوت بھی کرتے رہے، اللہ دا ذکر بھی کرتے رہے نے۔ میں یاد رکھا جے او دی کامیابی دی ہور سنت کیڑی درکار ہے، او جنہ دے بارے رب کہہ رہے اللہ علکم تفلحون، تسی کامیاب ہو۔ وہ ثابت قدم بھی رہے، انہاں رب دا ذکر بھی کیتا، وہ کامیاب بھی ہوئے۔ آؤ خالق کائنات نے فرمایا کہ یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ آؤ اسے آیا مبارکہ نو کربلا دے میدان دے اندر لے کے چلیے، امام علی مقام دے کول دی تفسیر کروائیے۔ اور میں وعدہ کیتا سی کہ قرآن دی جڑیاں اس مہینے دے اندر میں جمعے دے اندر آیتاں پڑھاں گا، ساریاں دی تفسیر امام علی مقام دے کول کروانیاں نے۔ ہاں ڈٹ کے بولو سبحان اللہ۔ آؤ میں تھوڑا جہا پیچھے چلا جاواں اور اس میں جڑا اپنے ربط نو ملا دے تاکہ بات دی سمجھ آ جائے۔ مختصر بڑی مفصل گفتگو تساں سماعت کیتی پچھلے جمعے تے، یاد رکھیا جے جس یزید نے مطالبہ کیتا بیعت دا، آپ نے مدینہ چھوڑیا، چھوڑ کے مکہ آگے، مکہ آئے، کوفے والے نے خط لکھے کہ تسی کوفے آ جاؤ۔ آپ نے اپنے ویر امام مسلم بن عقیل نو تیار کر کے کوفے بھیجیا کہ تسی پہلے چلے جاؤ۔ امام مسلم بن عقیل گئے۔ نوجوانوں توجہ کریا جی، اگر تساں مفصل گفتگو سماعت کرنی ہے، رضا گن شکر ساؤنڈ سسٹم انہاں اپلوڈ کیتا ہے، اس گفتگو نو یوٹیوب تے تسی سن سکتے ہو، لیکن میں تھوڑا جہا شارٹ کرنا چاہنا نال صرف میں ربط، کیونکہ میں اسی گفتگو نو شروع کراں گا، وہی سنا دے منگا، پھر تساں آکھنا کہ لو جی سیال بھی سب لگدا جی تیاری کر کے نہیں آئے۔ میں سچی پوچھو میں تیاری کر کے آنا، لیکن تہاڈی تیاری دے اندر مینوں تھوڑا جہا نا ڈاؤٹ ہوندا ہے۔ کئی بندے بیٹھے ہوندے نے یار اج سبحان اللہ نہیں آکھنی، انج نہ کریا کرو، جمعے تے آمدے تو محبت نہ بولیا کرو، تے پھر اے جڑے ہاتھ نے نا انہاں نو تھلے نہ رکھیا کرو، کیوں حسین دا لنگر کھان والے ہو نا، ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ ہاں توجہ کریا جی نوجوانوں، آؤ ہن تفسیر کرانی ہے۔ امام علی مقام مدینہ تو مکہ، پھر آپ مکہ تو، پھر نوجوانوں کوفہ، امام مسلم بن عقیل آپ گئے، کوفے والے نے آپ دی ہاتھ امام میرے امام دی بیعت کی تھی، اور پھر انج دا ہویا یزید نو پتہ لگیا، انہیں اپنیاں پھر فوجاں تیار کیتیاں ہیں، ابن زیاد نو آکھیا تو چلا جا کوفے دے اندر گورنر بن جا۔ اس ظالم نے آن کے پھر یہ سارے لوگاں نو دمکایا، ڈرایا، میں تواڈے گھراں نو برباد کر دے بانگا، بچے یتیم کر دے بانگا، کہ انج کرو جنہ جنہ حسین دے پیر دے ہاتھ دیتے حسین دی بیعت کیتی ہے، اج رات تو مکن تو پہلے پہلے اپنی بیعتاں توڑ دے۔ وہ سارے کوفے والیاں نے اپنی بیعتاں توڑ دیتیاں۔ نوجوانوں امام مسلم بن عقیل نو پتہ لگا تے آپ جلدی دے نال بچیاں نو نال لیا، حضرت ہانی دی گھر دے اندر آ گئے۔ حضرت ہانی دی گھر جس وقت آئے اور ابن زیاد نو پتہ لگا، اس ظالم نے حضرت ہانی نو بھی شہید کر دیتا۔ آپ اپنے بچیاں نو لے کے تے باہر نکلی، قاضی دے حوالے بچیاں نو کیتا، فرمایا حالات بگڑ گئے نے، انہاں نو اس رات پا دیا جے جڑا مدینے والا جاندا ہے، آپ ہی مدینے پہنچ جان گے۔ توجہ کریا جے، آپ تورے تورے نا ایک مائی دے گھر دے اندر آگے، میں گفتگو کر چکے آواں تے رات گزاری اس مائی دا جڑا بچہ سی بیٹا ابن زیاد دی فوج دے اندر وہ سپاہی سی، انہوں پتہ لگا، انہیں جا کے ابن زیاد نو آکھیا تے میرے گھر پناہ لئی بیٹھا ہے، فوجاں آ گئیاں، مائی دے گھر دا محاصرہ کیتا۔ نوجوانوں تے میرے امام علی مقام حضرت امام حسین دے ویر نے تلوار چلا کے کئی کافر فاصلے جہنم رسید کر دیتے، اور جس وقت اور فوجی آگے آپ دے اوپر جال سٹیا گیا، پکڑ کے ابن زیاد دے دربار دے اندر لے گئے۔ نوجوانوں جس وقت آپ بے ہوشی دی حالت دے اندر ہے اور ابن زیاد دے دربار دے اندر جدو کھڑیا نا تو انہیں فی الفور آکھیا پھانسی دے دے، وہ سر قلم کر دیتا جائے تاکہ کوئی اور بندہ جرت نہ کرے، خوف پیدا کرنے واسطے، تبتبات روح پیدا کرنے واسطے۔ اس جگہ تے میں گل نو چھوڑیا سی، انہوں میں لے کے نو چلن لگا، ان تساں سست نہیں ہونا، ایک بار سارے محبت نہ بولو سبحان اللہ، ہاں ڈٹ کے بولو سبحان اللہ۔
امام مسلم بن عقیل جس وقت او ظالم لے کے او مکان دی اوپر والی چھت دے تے لے گئے نا محل تے جا کے انہیں ابن زیاد نے کہ سر قلم کر دیتا جائے تے انہیں تلوار جلاد نے چکی جدو چکی تلوار تے تھلے ہو جاندی ہے چک دا تھلے ہو جاندی ہے تے اچانک جدو تلوار چلان لگنا تے مسلم بن عقیل دیاں آنکھیاں کھل گئیاں آپ نو ہوش آ گیا جدو ہوش آیا نا فرماندے نے ظالمہ منو تو شہید تے کر دینا ہے پر جاندی بار میری کوئی وسیعت نہیں سننا چاہتا کہندہ کی وسیعت ہے آپ فرماندے نے میری 4 وسیعتاں توجہ ہے ہاں انجنی ڈٹ کے بولو سبحان اللہ آپ فرماندے نے میری 4 وسیعتاں او کیڑیاں وسیعتاں نے آؤ میں سنا لگا ہر بندہ سبحان اللہ کہے گا کوئی زبان کوئی چہرہ اے مسکراندہ چہرہ میرے نظر آنا چاہیے ڈٹ کے بولو سبحان اللہ انکا کہ جڑے ویلے او ظالمی تلوار چلان لگا جڑے ویلے تلوار چلان لگا میرے امام مسلم بن عقیل دیاں آنکھیاں کھل گئیاں آپ نو ہوش آ گیا آپ فرماتے نے ظالماں میریاں چند وسیعتاں نے پوچھیا کیڑیاں وسیعتاں نے فرماتے نے انہاں کوفے والیاں تے کولوں میں تھوڑا جہا قرضہ لے آسی فرمایا قرضہ تے رب نے شہید نو بھی معاف نہیں کرنا فرمایا اے میرا گناہ بیچ کے فرمایا انہاں نو قرضہ دے دے بھی آپ فرماتے نے میری دوسری وصیت ہوئے فرمایا جڑے ملے منو شہید کر دیتا جاویں فرمایا میری لاش دی بے حرمتی نہ کیتی جاویں جیڑا راہ مدینے نو جاندا گویں اس رات میری قبر بنا دیتی جاویں آپ فرماتے نے میری تیسری وصیت ہوئے ظالمان ایک خط میں حسین نو لکھے آویں ایک خط تو بھی لکھ دے حسین کوفے نہ آیا بھی کوفے والے بے وفا ہو گئے نے تمہارے بابے نے ٹھیک آنکھیں آسی کوفی لا یوفی نے کدے بھی وفا نہیں کر سکتے آپ فرماتے نے میری چوتھی وصیتیں فرماتے نے ظالمہ میرے 2 بچے نے اج پردیساں دے اندر پتہ نہیں کتھے نے اج کوئی خبر لین والا کوئی نہیں فرمایا انہاں دی ماں بھی تر گئی ہے انہاں دے باپ دے جامن دا بھی ویلا آ گیا میں ظالمہ میرے پتر ملے انہاں نو ماری نا انہاں دے نال پیار کیتا جاویں جیڑا راہ مدینے نو جاندا ہوویں اس راہ نو انہاں نو اس راہ ول پا دتا جاویں مدینے پہنچ جان گے نوجوانوں ذرا توجہ کرے آج ابن زیاد کہندا ویں تلوار چلاندہ کیوں نہیں جلاد تلوار چکدا ویں تھلے ہو جاندی ہے کہہ لگا تلوار کیوں تھلے کرنا ویں کہندا تھلے کردا کوئی نہیں جدو میں تلوار چلان لگنا وا سامنے حسین دا نانا نظری آوندا فرمایا میں کیویں تلوار چلاواں میں چکنا حسین دا نانا نظری آوندا میرے کریم آقا نے فرمایا ظالمہ نہ ماری فرمایا کل قیامت دیڑے حوض کوثر دے جام لے کے دیواں گا نہ ماری ابن زیاد نے آرڈر کیتا اس ظالم نے سر قلم کر دیتا امام مسلم بن عقیل آپ شہید ہو گئے کئی دیاڑے آپ دا سر جڑا سی کوفے دے بازار دے اندر لٹکدا رہیا نوجوانوں قاضی نو پتہ لگا نا قاضی جلدی دے نال تے بچیاں ول گیا جا کے بچیاں نو سینے دے نال لایا تے قاضی بڑے درد دے نال رویا بچے کہنے لگے قاضی جی اج خیر تے ہے انج تے اساں او ویکھے نے روندے نے جنہاں دا کوئی تر جاوے جنہاں دا کوئی تر جاوے او اس درد دے نال روندے نے قاضی نے ان کر کے بچیاں نو سینے دے نال لایا سینے دے نال لا کے قاضی روئی جا رہا آوے بچے کہندے نے قاضی جی انج تے اور روندے نے جنہاں دا کوئی تر جاوے اساں ویکھے آویں مدینے دے اندر جنہاں دے باپ تر جاندے نے اور روندے نے قاضی دیاں چیخاں نکل گئیاں قاضی نے سینے دے نال لایا تے رو کے آکھیاں بچیو تسی یتیم ہو گئے ہو
تواڈا بابل تر گیا میں تواڈے باپ نو شہید کر دیتا گیا میں نوجوانوں ذرا توجہ کرے آجے بچے رونا شروع کر دیتا دونے ویرانے ایک دوجے نو جفا مار لیا مار کے روندے نے روئی جا رہے نے ماں مرے تے ماں پہ مکی دے ماں مرے تے ماں پہ مکی دے ویر مرن گر بیلا باپ مرن محمد بخشا اجڑ جاندہ جے قاضی کہنے لگا بچے انہاں وہ باری یزیدی لشکاریں کتنے تواڈی آواز انہاں سن لوے بچے رو کے کہتے ہیں قاضی جی کیوں نہ روئیے تواڈا کوئی بچھڑیا ہوئے تے تانوں پتہ ہوئے بچے روندے نے اے باپ جنہاں دے او پیار بچھڑا باپ جنہ دے باپ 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 جنہ دے پیار بچھیڑا باپ جنہ دے پیار بچھیڑا کان روے مڑی تھوڑا ساروں گاندہ وہ ایک روگ محمدی جس دا نام بچھوڑا یا حسین یا حسین نعرہ مارے کرو اکھاں دی ٹھنڈک تے دل دا چین یا حسن یا حسین مارو گرامی قدر حضرات بچیاں نو پتہ لگا قاضی نے اپنے بیٹے نو بلایا حالات بگڑ گئے نے لائنوں لے جا ایک قافلہ مدینے والے جاندہ پہ اس قافلے دنال انہا بچیاں نو ملا دے بھی آپ پہ مدینے پہنچ جان گے نوجوانوں توجہ کرے آجے قاضی دا بیٹا لے کر رات دے اندھیرے دے وچ اس رستے وال گیا جدروں قافلہ گزر کے جانا جس وقت گیا نا تے بچیاں نو نال لیا شہزادیاں نو وکھیا سامنے دور نظر آ رہی ہے انہیں جلدی دے نال وکھیا شہزادے ہو او دور نظر آ رہی ہے قافلہ تے گزر گیا جے اس دور دے پیچھے پیچھے چلے جاؤ مدینہ پہنچ جاؤ گے آج پردیساں دے اندر او جڑے پھلاں دیاں سیجاں دے ساؤن والے نے شہزادے آج پردیساں دے اندر پیراں ننگے پیراں دے اندر کتاباں والے لکھیا چھالے ہو گئے تے جس وقت جا رہے نا وہ دور بھی ختم ہو گئی تے رات دی تاریکی چھوٹا ویر سی ڈر گیا ڈگدہ بڑا چکدہ بڑا ڈگدہ چھوٹا چکدہ سہارا دیتا جا رہا جس وقت فجر دیں آزانہ ہوئیاں نا تے انج لگا کہ جی میں اسے ہے یہ جے کوفے دے اندر ایک چونک دے اندر کھلوتے نے تے کچھے سپائی نے آواز دے کے آکھیا کون ہو او شہزادے جنہ کدے جھوٹ بولے آئی کوئی نہیں کہنے لگی ایسی مسلم دے یتیمہ
اسی مسلم دے یتیم ہاں۔ وہ پکڑ کے ظالم ابن زیاد دے کول لے گیا، جس وقت لے کے گیا نا تے آپ دونوں شہزادے نو قید کر دیتا گیا۔ المقصد بڑی طویل گفتگو ہے کہ جس وقت قیدی بنا دیتا گیا، پھر دروگا جیل نے انہوں نے آزاد کیتا، مڑ پھر پکڑے گئے، پھر او جڑا سی ایک خادمہ سی تے او دا خامد غالب بن حارث، اس ظالم نو پتہ لگیا، اس ظالم نے دوواں شہزادیاں نو نوجوانوں شہید کر دیتا گیا۔ یہ امام مسلم دی شہادت، شہزادیاں دی شہادت۔ آؤ ان جس وقت قافلہ ان تریا نا، میرے امام قافلہ لے کے آپ چلن لگے، رستے دے اندر ایک میدان آیا، جدو میدان آیا نا تے آپ دی سواری دی پیر جڑے سننا وہ تنس گئے، کھب گئے۔ آپ نے مڑ کے پیچھے بھی کیا فرمایا، کسی نے پتہ ہے مقام کیڑا ہے؟ ایک بندہ بول کے کہندہ جی انہوں ماری آکھیا جاندہ ہے۔ آپ فرماندے نے ہورے دا نام کی ہے؟ کسی نے آکھیا جی انہوں کربلا بھی آکھیا جاندہ ہے، انہوں کربلا بھی آکھیا جاندہ ہے۔ نوجوانوں تے میرے امام علی مقام آپ کی فرماندے نا، فرماندے نے آلی اکبر پتر اتھے ڈیرے لال ہے، اتھے ڈیرے لال ہے۔ اور یاد رکھیا جی اے جڑا خبر جدوں آپ نے ڈیرے لگائے تو شاعر ایک ملیا کتاباں دے وچ ہوندا ہے، انہیں خبر دیتی، کہنے لگا جدوں آیا نا فرض دوق یا فرض کو دا نا ہے دونوں طرح لکھیا گیا، یعنی شاعر اہل بیت دی شان دے اندر لکھن والا شاعر جدوں آیا نا کہ آن کے امام علی مقام دی قدمانو پکڑ کے انہیں رونا شروع کر دیتا۔ وہ شاعر روندہ ہے کہ آپ فرماندے نے کیوں پیا رونا ہے؟ انہیں اکھاں دے نال حال بکھیا سی تو روئی جا رہا ہے شاعر، فرماندے نے کیوں رونا ہے؟ شاعر کہنے لگا امام علی مقام نو کہندہ میں کوفے دے بازاراں دے وچوں آیا ہاں، کوفے دے بازاراں دے وچوں آیا ہاں۔ آپ فرماندے نے دس کی ویکھ کے آیا میں؟ کہنے لگا میں ویکھے آویں کوفے والیاں نے بے وفائی کیتی ہے، میرے امام نے آکھیا بے وفائی کیتی ہے، آکھیا میں کوفے دے بازار دے اندر ویکھے آیا ہاں تیرے ویر مسلم دا سر جڑا میں لٹکدا ویکھے آیا ہاں۔ نوجوانوں میرے امام علی مقام نے جدوں اپنے ویر مسلم دی شہادت سنی، آپ دی خبر سنی، آپ نے ساری سجدے دے اندر رکھے آویں، رونا شروع کر دیتا آویں۔ جڑے ملے آپ رب دی تسبیح بیان پہ کر دینے، او شاعر کہنے لگا کہندہ یا امام اے سجدے دا کیڑا مقام ہے؟ میرے امام علی مقام آپ کی فرما دینے، آپ فرما دینے میں اللہ دا شکر ادا پیا کرنا وا، رب دا شکر پیا ادا کرنا وا۔ آکھیا جی کی میں شکر پیا ادا کر دے ہو؟ آپ فرما دینے تم میرے ویر دا سر کوفے دے بازاراں دے اندر لٹکدا ویکھ کے آیا میں رب دا شکر پیا ادا کرنا وا، لٹکدا ہی ویکھ کے آیا میں یزید دے سامنے جھکتا تے نہیں ویکھ کے آیا۔ نوجوانوں توجہ ہے، ماشاءاللہ رضا گن شکر ساؤنڈ سسٹم یہ بڑی محبت ہے، میں بڑا مجبور کرتے پہ سنکاری صاحب موقع دے ہو تے انہاں دیاں محبتاں نے رضا گن شکر ساؤنڈ سسٹم یہ ماشاءاللہ بڑا اچھا پریٹ کرتے پہ نے، کیونکہ کوشش بھی یہ ہونی چاہیے کہ ہر بندے نو سمجھ لگے تے توجہ ہے تے ایک بار اچھا بولو سبحان اللہ، ڈٹ کے بولو سبحان اللہ۔ انہیں میرے امام با یا اے امام میں تیری غیرت نو سلام کرنا، قربان جاما اس غیرت مند مرد تو نوجوان تو وہ جن نے ویر دی شہادت سنیا تے سر سجدے دے بچ رکھیا، آکھے یا اللہ تیرا شکر ہے میرے ویر دا سر کوفے دیاں گلیاں دے بچ لٹکیا تے ہے پر یزید دے سامنے جھکیا تے کوئی نہیں۔
ایسا غیرت مند نوجوانوں جدو امام مسلم دی شہادت دا سنیا نا تے میرے امام روندے خیمیاں دے وچ آئے آپ دی اکھاں دے وچ یہاں سونے تے روندے روندے خیمیاں دے اندر جدو آئے ہیں نا سیدہ زینب نے اند کر کے اپنے پیر نو دکھی ویکھیاں ویکھ کے فرماندیاں نے ویرا میں تیری دکھ سکھ دی شریکاں فرمایا ویرا دکھاں دے اندر بھی شریکاں سکھاں دے وچ بھی شریکاں فرمایا دکھی کیوں ہے کدے انج تینوں دکھی نہیں ویکھیا نوجوانوں میرے امام علی مقام نو مسلم دی شہادت دا سن کے آپ دا بار بار دل ڈول دا جا رہا میں آپ فرماندے نے بی بی کی دساں کوفے والیاں نے بے وفائی کر چھٹیے آکھیاں کی ہویا میں آکھیاں میرے ویر مسلم نو شہید کر دیتا میں نوجوانوں خیمیاں دے اندر قرام مچ گیا میں سارے ٹاواں مار کے روندے نے لوکاں دیاں ٹاواں نکل گئیاں میرے امام تورے خیمیاں دے اندر آئے مسلم دی بچی ویکھی او جدا نا سکینہ میں ان کر کے آرام پیاں کر دیاں نے میرے امام نے مسلم دی سکینہ نو گودی دے اندر رکھے آپ رکھ کے متھا چم دینے پیار کر دینے اس سکینہ دیاں کھاں کھل گئیاں کہندیاں نے چاچا اج بڑا دکھی پیاں نظری آنا میں چاچا میں بیکھیا میں انج تیوں روندے نے جنہ دے باپ تر جاواں نوجوانوں توجہ کریں آجے آپ نے بچی نو چپھا مار لیا مار کے روندے نے نالے کہندے نی سکینہ بیٹی تو یتیم ہو گئی ہے تیرا باپل تر گیا میں نوجوانوں کلنجے پھٹ جاندے نے بچی نے جپھا ماریا اپنی زبان تے بابے دا نام لیندیاں پیاں نے میرے امام نے سینے دے نال لایا آکھیاں نی بیٹی نہ رو تیرے تو پیر بھی شہید ہو گئے نے جدو پیران دی خبر سنی سکینہ دیاں چیخاں نکل گئیاں میرے امام نے سینے دے نال لایا نال لا کے آکھیاں نی دیئے نہ رو میں تینوں بابل دا پیار دے وانگا اج تو بعد میں تیرا باپا زینب تیری باجی ہے شہر بانو تیری ماں میں علی اصغر تے اکبر تیرے پیر نے اے میری سکینہ ہے اے تیری پین نوجوانوں میرے امام دی بھی ایک سکینہ میں آپ دی بیٹی دا نام بھی سکینہ میں میرے امام دی سکینہ نے مسلم دی سکینہ نو جپھا مار لیا مار کے آنکھیں سکینہ نہ رو میرا بابا تینو پیوما والا پیار دے گا پر قدرت نو منظور کچھ ہار سی سکینہ کنو تسلیاں دن دیئے تھوڑی دیر تو بعد تیرا بھی بابا تر جانا میں نوجوانوں تو میں تیاں روندیاں پیاں نے میرے امام نے سینے دے نال آیا تے میاں صاحب کی فرمان دینے آپ فرمان دینے باغا دے بچی ہری توتا باغا دے بچی ہری توتا تے پھر دا ڈالی جنہ باغاں دے مر جاون مالی او جنہ باغاں دے مر جاون مالی پھر رب انہاں دا والی
نوجوانوں، میرے امام علی مقام حضرت امام حسین آپ نو خبر ملی ان اللہ مع الصابرین، صبر کیتا انج دا صبر کیتا قیامت تک آن والی امت نو سبق دے دیتا۔ فرمایا جدو اوکھا ویلا آئے صبر کرے جے نہ ہوئے تے حسین نو ویکھ لے آپ ہی صبر آ جاوے گا۔ آپ آئے نا تے پوچھے کیڑا مقام ہے، کسے نہ کیا جی کربلا کیا جاندہ ہے۔ فرمایا اتھے ڈیرے لالو، ڈیرے لگ گئے، سیدہ زینب اگے آئیاں تیان کے پوچھ دیا نے ویرا ایتے جنگل ہے کسے شہر دے بچے جا کے ڈیرے لانے تے آپ نے کی جواب دیتا توجہ ہے؟ اچھا ہر بندہ سبحان اللہ کے گا، ڈٹ کے بولے سبحان اللہ، چکو نا ہاتھ کچھاں دے بچوں کٹ کے بلند کر کے بولے سبحان اللہ، ہاں اور اچھا بولو سبحان اللہ۔ سیدہ جانا فرما دیا نے بیرہ جنگل ہے، فرما دیا نے جنگل ہے، میرے امام نے فرمایا نی بی بی ان تے جنگل پئی بیکھنی ہے، فرمایا میں انجدہ کم کر جانا میں اس جنگل نو منگل بنا کے تر جانا میں۔ فرمایا علی اکبر یا فرمایا ٹپے تے چڑھ کے بانگ پڑھ، علی اکبر نے اذان دیتی، نوجوانوں کناں دے وچ انگلیاں نے علی اکبر اذان پہ پڑھ دینے، اللہ اکبر اللہ علی اکبر نے جنے ویلے اذان پڑھی، نوجوانوں میرے امام فرما دینے بی بی میں منیا جنگل ہے، فرمایا میں اس جنگل دے اندر منگل لا دے مانگا، فرمایا میرا علی اکبر اذان پڑھ چلے آمیں، فرمایا علی اکبر دی اذان دے بدلے قیامت تک یہ تھے بانگاں ہوندیاں رہن گیاں، فرمایا میں حسین اس کربلا دی زمین دے فرمایا ایک نماز پڑھ جاواں گا، قیامت تک یہ تھے نمازاں پڑھیاں جان گیاں، فرمایا نی بی بی زینب میں اس نبی دا تو تراواں جڑا عرشاں تو ننگ جاویں، فرمایا عرش نو عرش مولا بنا جاندا میں، فرمایا میں حسین بھی ایک سجدہ کر جاواں گا، فرمایا تو ننگ جاواں گا، ایک کربلا ہی نہیں رہے گی، قیامت تک یہ نو کربلا معلا بنا جا۔ ایک بار پھر نعرہ مالو جڑا محبت نوجوانوں یاد رکھے جی، اے میرے امام علی مقام حضرت امام حسین نے ڈیرے لائے، بی بی نے فرمایا لجپالا جنگل ہے کیے، اچھی بولو کیے، اچھی بولو کیے، پھر میں نے پڑھنا پہ جائے گا، پڑھنا پہ جائے گا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ، اے مدینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، اور ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا۔ میرے امام
میری مقام حضرت امام حسین نے ڈیرے لگائے. نوجوانوں پھر آپ نے جس وقت ڈیرے لگائے نا, ڈیرے لگ گئے, خیمے لگ گئے. کسی پوچھا لجپالا اتنے کیوں پہ خیمے لا رہے ہو؟ فرمایا جنگ صفین دے موقع تے میرے بابے نے تھوڑی دیر واسطے اس مقام تے آپ نے قیام کیتا, تے جس وقت قیام کیتا نا تے میرے بابے تھوڑی دیر واسطے آرام کیتا. آرام کرن تو بعد اچانک بابے دیاں اکھیاں کھلیاں, اکھاں دے وچ آنسو نے. میں پوچھیا بابا کیوں پہ روندے ہو؟ تے آپ نے فرمایا پترا اس مقام تے تیرے تے مصیبت آئے گی, تے جدو مصیبت آئے گی نا پھر صبر کرے. نوجوانوں خیمے لگے 7 محرم نو پانی ظالمہ بند کر دیتا. جدو پانی بند کر دیتا گیا نا ہن مذاکرات ہو رہے ہیں, مذاکرات ہو رہے ہیں. وہ کہندے نے بیعت کر حسین, بیعت کر, جے بیعت نہیں کرنی پھر جنگ واسطے تیار ہو جا. میرے امام نے ایک جملہ بولیا, فرمایا مینوں جان دے نہیں, اے جی اچھا بولو. فرمایا تسی مینوں جان دے نہیں, پتہ سی ہیں اے نبی دا خون ہے, سارا پتہ سی. تے آپ نے اپنا پھر تعارف کرایا. توجہ ہے, اچھا بولو سبحان اللہ. ہاں فرما دے نے نبی نانا بابا علی نبی نانا بابا علی اجے بھی پوچھنا حسین نبی نانا بابا علی پڑھئے نبی نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی, حسین دی ماں نبی دی دیئے, حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھنا حسین. آپ نے تعارف کرایا. نوجوانوں توجہ ہے. اچھا البدایہ والنہایہ دے اندر ہوندہ کہ آپ جس وقت ادھی رات دا 9 تے 10ویں دی درمیانی رات آئی نا تے آپ باہر خیمے تو باہر نکل کے تلوار انج کر کے ٹیک لگائی تے آپ اکھ لگ گئی. جدو اکھ لگی نا اچانک چٹکا لگا. عربی دے شیر پہ پڑھ دے جنہ دا ترجمہ ہے واہ دنیا کیسی ہے تو جدے نہ یاری لائی ہے, جن نے تیرے نہ لائی ہے تے دگائی کیتا ہی, بے وفائی کیتی ہے نا. جدو انہی گل کیتی نا تے سیدہ زینب ویر نو ویکھیا نا تے فرماندیاں بھی علی اکبر میں دوڑ وے, میں قاسم میں دوڑ وے, ویکھو وے میرا ویر کے میں دیاں گلاں پیا کردا. آپ آئے نا تے ٹھنڈی جی آواز دا چونکا آیا, انج لگدا جو میں مدینے ہوا آئی ہے. تے آپ نے کیاں کھولیاں ویکھیا زینب ویر نو چادر نہ ہوا پئیاں دیندیاں نے ہیں تے فرماندیاں نے ویرا تینوں نانے دیاں زلفاں دی قسم سچی دسی ہویا کی کیوں پیا رونا ہے؟ آخر نانا مل کے گیا جدیاں زلفاں دی قسم دیتی ہے نا وہ مینوں مل کے گیا. آخیا پترا سویرے آخری دیہاڑائی, سویرے آخری دیہاڑائی صبر کرنا ہے. انج دا صبر کرنا ہے کہ قیامت تک آنے والی میری امت نو صبر کرن دی جاچ آ جاوے. تے پھر بہن سی نا اندیاں ویرا اج آخری رات ہے, اج آخری رات ہے. آخیا ہاں اج آخری رات ہے. سیدہ زینب فرماندیاں نے ویرا آجا, فرماندیاں نے آجا ویرا پھر دکھ سکھ دیاں گلاں کر لئیے. سیدہ زینب اپنے بچپن دیاں گلاں پیاں کر دیاں نے, انج کر کے نانے دی گل چھیڑ لئی, کدے ماں دی گل چھیڑ لئی. انج کر کے ساری رات میرا امام قرآن پڑھدا رہا.
سیدہ زینب پیر دے مکھ نو ویکھ کے زیارت کردیاں رہیاں نوجوانوں تکدیاں رہیاں تے انج کر کے جڑے پنے فجر دی پوں پھٹی سیدہ دیاں چیخاں نکل گئیاں تے رو کے کہندیاں نے شالا راتی اے محرم والی سہبریاں دی تھیوے دن چڑھنا رات مکے اچھی میرا ویر جدا نہ تھیوے نوجوانوں میرے امام علی مقام میں کیڑی گل سنا ہوں ایک وقت آیا 9 دی رات آئی نا توجہ ہے توجہ کرے آجے 9 دی رات آئی نا میرے امام نے اپنے انتے پر آیا سارے انہوں کٹھا کر لیا جدو کٹھا کیتا نا فرمان دینے میرے معاملات نے یزید دے نال تو آٹی کوئی لڑائی نہیں جن نے جانا تر جائے واپس چلا جائے کیوں اپنی جانا ضائع کرنے گا جی اس سنت ادا کی تھی حسین نے نانے دی سرکار جدو بدر دے میدان وال چلے سنتے سرکار نے بھی کٹھا کیتا صحابہ حضور نے فرمایا جنہیں جانا ہے تر جاوے کیوں اپنی جانا دے تو سائنہ ضائع کرنا میں راضی ہاں تو آٹے دے جنہیں جانا تر جائے تو کوئی نہیں سی گیا نوجوانوں اس سے سنت سے عمل کر دیں ہویا حسین نے آکھا جانب جا چلی جا مدینے تر جائے انہا بچیاں نو لائے فرمایا سارے نو آکھا تُسی تر جاؤ کوئی بندہ نہیں اٹھ کے گیا رات دی طریقی آپ نے چراغ بجھا دیتا چراغ بجھے آنا فرمایا ہن انیرہ کوئی یہ نہ کھے کہ اسی اٹھے تے حسین نے بیکھے آنا کتے نظران چھ گر نہ جائیے فلانا جا رہا فرمایا ہون تے میں اندھیرہ کر چھڑے آجے چراغ بھی بجھ گیا وہ جنہیں جانا ہے اپنی مرضی نہ اٹھ کے چلا جائے میں جڑا تر جاوے گا میں ادھتے بھی راضی ہاں میں کل قیامت دیاڑے اپنے نانے دے کنو حوضی کوثر دے جام لے کے انہوں بھی دے مانا میری معاملات یزید دے نالے تواڈے کوئی نہیں اور تواڈی اور یزید دے درمیان میری ذات ہے تسی تر جاؤ جس وقت کافی دیر دیوا بجھیا رہا تے روشنی کی تھی ایک بندہ بھی نہیں ہلیا سارے یوتھی بیٹھے آکھیا تسی کہے نہیں ہاتھ جوڑ لے سارے لج پالا جی اسی اٹھ کے تر جائیے تے محمد دے کلمے دا حق ادا نہیں ہونا اسی یہ کہنے ہیں تر گئے نا تکسی کی کل قیامت دیاڑے تو آڑے نانے نو اپنا منہ بکھاواں گا نانا سونے ایک بندے نو پکڑ کے حسین کے نے تر جا چلا جا سیدہ شہر بانو نو اکھے بڑی زندگی کٹھیاں گزاری جا بچیاں نو لے کے تر جا مدینے تر جا مدینے نہیں نہ جانا تے تر جا واپس اپنے شہر ایران دے اندر تو شہزادی سے نا اپنے وطن واپس تر جا اکھاں دے بچے آنسو کہندیاں نے لج پالا آخری بیلا آیا تے منو اپنے قدمہ تو دور پہ پیج دیا تے جدو انہیں 72 لے کے آئے تے انہوں نے اندر تر جاؤ تے ہاں فرما دیا نے میں بڑیاں لڑائیاں ویکھیاں نے پر واہ حسین تیرے قدمہ تو صدقے جاما تیرے حوصلے تو صدقے جاما بڑے میدان چھٹ کے نراسہ جان دینے تو تے ڈولے آئی کوئی نہیں اے نانا میں نہیں جانا میں کل قیامت دیارے فاطمہ نو کہنا ہے اپنی چادر تطہیر دے تھلے میں نبی سایہ عطا فرما دے میں نہیں جانا نوجوانوں آؤ میرے امام علی مقام حضرت امام حسین تے آپ فرما دینے جس وقت صبح طلوع ہوئی نا تے آپ فرما دینے بیٹا جرا جا حالات دا جائزہ لے کے علی اکبر تو میری فوج دا سپاہ سالار ہے ذرا نکلنا علی اکبر گھوڑے دے اتے سوار ہوئے
نوجوانوں کربلا دے اس میدان دے اندر آپ نے چکر لگایا، ایک وڈیری مائی چٹی چادر لے کے کربلا نو صاف پہ کر دیئے، صاف پہ کرتی بڑے درد دے نال رون دیئے، اکھاں دے وچ آنسو نے۔ آپ فرماتے ہیں میں بڑا انہوں بلایا لیکن سنیا کوئی نہ، روئی جا رہی ہے نالے چاڑو ماری جا رہی ہے کربلا دے میدان دے اندر۔ کتاباں دے وچ آندا علی اکبر نے جدو اے رونا ویکھیا نا، علی اکبر دے کولو بھی رہیا نہ گیا، اکھاں دے وچ آنسو آ گئے۔ جدو آنسو آئے نے تو روندے روندے واپس آئے تے بابے نو گھوڑے تو تھلے لت کے جفا لتاں نو ماریا، اکھاں دے وچ آنسو نے روئی جا رہے نے، روندے نے۔ میرے امام نے پوچھے علی اکبر پتر روندا کیوں میں؟ آکھیاں بابا میں روندا اس واسطے پیا کربلا دے میدان دے اندر ایک وڈیری جی مائی ویکھی سی چٹی چادر لے کے کربلا صاف کر دی پئی سی۔ بابا میں کی دساں میں بڑا بلایا بولتی کوئی نہیں سی۔ میرے امام نے علی اکبر دو سینے دے نال لایا، سینے دے نال لا کے آکھیاں پترا تینوں پتہ ہے کون سی؟ آکھیاں بابا پتہ کوئی نہیں۔ فرمایا میری ماں فاطمہ میں علی اکبر تیری نانیاں۔ آکھیاں بابا نانی جی ایتھے کی لینے آئیاں نے؟ آکھیاں پترا جدو مدینہ چھٹن لگا دا میں اپنی ماں دی قبر تے گیا سا، میں آکھیاں نی اماں تر چلے آواں مڑ حسین واپس نہیں ہونا۔ میری ماں دی قبر ہلی، آواز آئی پترا نہ رو کل کربلا دے اندر۔ فرمایا جدو تیران دی بارش ہوئے گی پترا جدو کوڑے تو تھلے ڈگن لگے گا، تو تھلے ڈگن لگے گا۔ فرمایا تھلے ڈگن نہیں دیوانگی، تھلے تیری ماں فاطمہ دی چولی ہوئے، تیری ماں فاطمہ دی چولی ہوئے گی۔ نوجوانوں اے بکھو تاریخی ایک کربلا دا پس منظر تو میاں صاحب کی فرماندے نے، میاں دا فرماندے نے ماں والے ماں دے کلے، ماں والے ماں دے کلی سے فریاد لے جاندے مویاں ماں والے رو رو آپے چپ کری جاندے۔ میں غالباً کل 3 پروگرام پڑھے نے گلے تے بھی اثر ایک مرید کے دے اندر رات 2 گجرات دے اندر تے رات دا جگراتا بھی ہے، صبح پھر بچیاں دی کلاس تصیب کی تھی، اور اس تو بعد جمعہ بھی ہے، جمعہ تو بعد رات پھر حاضری ہے۔ نوجوانوں یاد رکھیا جے خوش قسمت ہو حسین دی اس محفل دے اندر اہل بیت دی تشریف لے کے آئے ہو۔ اللہ دے قرآن نے آکھیا کہ جدو بندے دے اتے آندی ہے نا رب امتحان 5 چیزاں دا بندے کو لیندہ ہے، 5 چیزاں بندے تے آندیاں نے، خوف، ڈر اور مال دے اندر نقصان اور اولاد اور یاد رکھے جی جان۔ یہ 5 چیزاں خوف، ڈر اور فرمایا مال دے اندر نقصان اور اولاد اور جان، اللہ بندیاں دے کلوں ان 5 چیزاں تے امتحان لیندہ ہے، ٹھیک ہے؟ اور یاد رکھیا جی پھر 5 چیزاں بیک وقت رب انسان تے پیج کے امتحان نہیں لیندہ، ایک ایک کر کے کدے اولاد دا دکھ، کدے بھوک دا دکھ، کدے جان دا دکھ، کدے مال دے اندر نقصان دا، کدے اولاد دا، کدے خوف دا، کدے ڈر دا۔ پر واہ حسین تیری عظمت قربان جاواں 10 محرم دی فجر لے کے حسین تے ایک نہیں بیک وقت 5 امتحان آئے، اور اسے 10 محرم دی اثر تو پہلے 5 ہی حل کر کے وکھا دیتے ہیں۔
حسین تیری عظمت نو سلام انشاءاللہ اگلے جمعۃ المبارک تے اتھوں میں لے کے چلاں گا دعا ہے کہ اللہ کریم اہل بیت پکی سچی محبت عطا فرمائے واخر دعوانا